اس دنیا تے تشریف لے آئے ربیع الاول دا مہینہ بھائی جوے تھوڑی جی آواز کھول دے ادھر آؤ توجہ کرنا ربیع الاول دا مہینہ میں جگام دے پیر علیہ السلام آئے نے ایسے مہینے دے اندر میرے پیغمبر تے موت والا پیغام آیا تے مالک کائنات نے اعلان فرمایا انکا میتون و انہم میتون میرے ابھی راکھے میرے سونے آؤ اے جڑیاں بندہ مر جاوے تے لوگ آمدے نے میت اللہ دی طرف موت دا پیغام آوے تو سامی ایک دن اس دنیا تو چلے جانا میں میرے ابیرہ میرے پیغمبر آئے نے زندگی دے ایام گزارے ایک دن ایسا آیا یارہ ربیع الاول دا دن رات دا ویلاوے میرے پیغمبر علیہ السلام نوناو 29 سفر دا بخار ہویا میں میرے پیغمبر یارہ ربیع الاول والی رات آخری رات میرے نبی 12 ربیع الاول دا دن فجر دے ویلے اس دنیا تو تشریف لے گئے میرے ابھی راجے پیغمبر نہیں رہے اسامی ایک دن دنیا تو چلے جانا میں کیڑا دن ایسا جدو مسجد سپیکران دے اندر آوازہ نہیں گونج دیا اے فلاں بن فلاں دنیا تو چلا گیا تے لوگ اللہ کر دینے حضرت جی اے چاند منڈ پہلے محبت دیا نالے پیار دیا گلہ ہو رہی ہیں سن اے میرے ابھی را اللہ دی طرفوں جدو اللہ دا فیصلہ اٹھال ہو جاوے نا میں بڑے بڑے بیکھے نے دعا کریا کر اللہ سانو حادثے والی موت تو محفوظ فرماوے اللہ سانو ایکسیڈنٹ والی موت تو محفوظ فرماوے اللہ روڑ کے مر جان والی سانو موت تو محفوظ فرماوے اللہ موت آوے جی میں بیگم کوڑ چونک دے اندر قاری عبدالمتین اصغر نو موت آئی میرے بھائی بیٹھے نے قاری محمد عمر یزدانی صاحب ہتھاں دے اندر پھڑے اے نام دے ہتھاں دے اندر حضرت قاری صاحب موت دا پیغام آیا کیسی پیاری موت ہے اللہ موت آوے تے قرآن پڑھ دے آئی آوے اللہ حدیث پڑھ دے آئی میں محبت دی گراوی لاندہ جاواں